اللہ رب العالمین اہل اللہ دے ذکر دا صدقہ ساڑی اس حاضری نو اپنی بارگاہ لم یزل دے اندر قبول فرمائے اور قبول فرما کے سب حضرات واسطے ذریعہ نجات بنائے۔ اللہ دا کوئی بھی ایسا ولی نہیں کہ جیڑا بغیر زہد تقوی عبادت تو بغیر بنیا ہوئے۔ ہر اللہ دے ولی نے قرآن کریم دیا تلاوتاں کیتیاں خوف خدا اور عشق مصطفیٰ دی دولت اپنے سینے وچ بچا کے رکھی ہے۔ اللہ تعالیٰ نے اس زہد دے عوض انہاں نو ولایت عطا فرمائی اور علم بھی ہوئے تے نال عمل بھی ہوئے۔ عمل کرنے والے نو پھر اللہ تعالیٰ جس ویلے انعام و اکرام دے نال نواز دے تو پھر اس شخص نو اللہ تعالیٰ منصب ولایت تے فائز فرماندا ہے۔ اللہ تعالیٰ ساڑیاں زندگیاں بھی ایسی ہیں گزرن کہ دن رزق حلال وچ گزرے اور رات جڑی ہے یاد الہی دے اندر بسر ہوئے۔ قرآن کریم بیان کردہ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اے اہل اللہ دی او جماعت ہے کہ اگر رات نو قیام دی حالت دے اندر ہون تے رب تعالیٰ دی بڑائی لمبی رات ختم ہو جائے، اللہ والیاں دا ایک قیام ختم نہیں ہوندہ۔ رب تعالیٰ دی بڑائی رات مک جائے، انہاں دا سجدہ ختم نہیں ہوندہ۔ اللہ تعالیٰ دی بڑائی رات مک جاندی ہے، انہاں دے تلاوت و ریاضت و عبادت مجاہدے مجادلے ختم نہیں ہوندے۔ ساری رات یاد الہی وچ انہاں دیا راتاں دا ہر لمحہ گزریا ہے۔ جدو رات دیا تاریکیاں وچ بندہ اللہ نو یاد کرن لگ پئے، عشق مصطفیٰ دی دولت سینے وچ رکھ کے خوف خدا لے کے یاد الہی تسبیحات انسان پڑھن لگ پئے تو اللہ تعالیٰ اس شخص نو اپنا قرب اختیار قرب عطا کر دے۔ اللہ فرماندہ اگر میرے بیلی بننا چاہندے ہو، اگر میرے محبوب بننا چاہندے ہو، اگر میری رضا لینا چاہندے ہو، حاصل کرنا چاہندے ہو تو او دا ایک کوئی طریقہ یتقرب الیہ عبدی بالنوافل فکنت سمعہ الذی۔ اللہ فرماندہ پھر نفل کثرت نال پڑھیا کرو، جدو نفل کثرت نال پڑھن لگ پو گے اللہ تعالیٰ دا قرب نصیب ہو جائے گا۔ تو ساڑیاں تے فرض بھی گئیاں، ساڑیاں نمازاں اللہ ماشاءاللہ فرض بھی گئیاں۔ تعجب ہے کہ تجھے نماز کی فرصت نہیں، نفل پڑھنے تے پاسے رہ گئے، فرائض جا رہے ہیں اور کسے اللہ دے ولی دا فرض قضا نہیں ہویا، ادائی ہویا ہے۔ جدہ قضا ہو جائے اسی انہوں ولی نہیں مانگے، جدی زندگی دی نماز قضا ہو جائے اہل سنت و جماعت دا ولی نہیں ہے۔ ساڑھا ولی اوے جنہیں صوم و صلاۃ دی پابندی کی تھی، شریعت مصطفیٰ اور قرآن کریم نو پڑھیا جانیا سمجھیا اگے پھیلایا، ساڑھا او ولی ہے۔ اللہ فرماندہ انہاں دا ذکر تے کر کے دیکھو، انہاں پاک باز لوکاں وچ جاگن والیاں وچ حضرت با یزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ بھی اے نے، میں پچھلے گزشتہ خطبے وچ بیان کیتا ہے کہ آپ نے 117 شیوخ تے کولو بیٹھ کے علم مصطفیٰ پڑھے آئے۔ کنے بھئی 117
17 تے انہاں وچ حضرت امام جعفر صادق ورگے استاد نے۔ روایات پڑھ کے دیکھ لو، حضرت امام جعفر صادق ورگے استاد جس ویلے ہون، اور امام جعفر صادق کون ہے؟ امام جعفر صادق پتر امام محمد باقر دا، اور امام محمد باقر بیٹے نے حضرت امام زین العابدین دے، تے زین العابدین پتر امام حسین دا، تے حسین پتر مولا علی دا، اور علی مرید میرے مصطفیٰ دا، اور میرا مصطفیٰ بندہ ہے اپنے پروردگار دا۔ حضرت امام محمد باقر رضی اللہ تعالی عنہ آپ جیسے اساتذہ حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ دے، کہ آپ دی سوانح عمری پڑھو گے تو امام جعفر صادق دا نام آئے گا، لیکن چونکہ میں پڑھیا میں بیان کیتا ہے، اس روایت دے نال میں اختلاف اس واسطے کرنا کہ امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دا اس ویلے وصال ہو چکیا سی جدو حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی اس دنیا تے پیدا ہوئے، لیکن زمانہ قریب دے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی دا، اگر آپ دے شاگرد نہیں بھی تے آپ دے شاگرداں دے شاگرد ہونگے حضرت بایزید بستامی، اگر بایزید بستامی رحمت اللہ تعالی آپ نے امام جعفر صادق کا زمانہ پایا ہے تو پھر بھی کمال ہی کمال زندگی، اگر قریب تا زمانہ پایا ہے پھر بھی کمال ہی کمال۔ در حقیقت بایزید بستامی فرماندے نے کہ میرا اگر استاد ویکھنا ہے تو ساری کائنات بنان والا پروردگار ہے، حالانکہ پروردگار شاگرد استاد کس ہے بھائی؟ میرے مصطفیٰ اللہ استاد کد ہے؟ ساڑھے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا، آقا کریم دا۔ قرآن کریم بیان کردہ ہے، اللہ دا قرآن بیان کردہ ہے، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ رحمان نے قرآن کریم پڑھایا اپنے بندے نو، اپنے بندہ خاص نو قرآن پاک پڑھایا، اللہ تعالیٰ دی ذات استاد بن گئی تے میرا مصطفیٰ شاگرد بن گیا۔ حضرت بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے 117 استاداں دے کولوں پڑھن دے باوجود اصل میرا استاد ویکھنا جے تے اللہ رب العالمین نے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا جتھے مکان سی اپنے مکان تو لے کے مسجد دے درمیان وچ 40 قدمہ دا واسطہ سی، بایزید بستامی نے اینا 40 قدمہ دے درمیان کدی تھکیا تک نہیں سی، آپ نے تھکیا نہیں کری، تھک دے نہیں سنی اینا قدمہ وچ۔ تے پوچھا گیا حضور اے 40 قدم تواڈے دروازے تو مسجد دے گیٹ تک نہیں، کدی تھکیا کیوں نہیں آپ نے فرمایا تو انہیں پتہ نہیں اے رستہ رب دے گھر نو جا رہا ہے۔ بولو رستہ رب دے، ایمان نہ دسنا سنیو، جیڑا رستہ رب دے گھر نو جائے بایزید بستامی دا اینا احترام کرے تے جیڑا رستہ مدینہ شریف نو جائے بایزید بستامی اس رستے دا کنا ادب کر دے ہوں گے۔ میرا وجدان ایک کہندا ہے اے خدا دے گھر نو جان والا بھی رستہ آلہ، مدینے پاک نو جانے والا رستہ بھی آلہ، ساڑھا سنیاں دا تے عقیدہ کے سب رستے مدینے دے شانو جانو تو ود پیارے، سب رستے مدینے دے شانو جان تو ود، پر جیڑا روزے نو او بازار بڑا ہونا، جیڑا روزے نو جاندہ او بازار بڑا۔ اللہ سب نو مدینہ شریف لے جے، ماں بادے بلا دیا کوئی جیڑا روزے نو جان، او جیڑا مدینہ نو جاندہ اے او
بازار سونا سورب دی مدینے دربار سورب دی مدینے پیار والے پڑھو تے دجے بالکل چپ رہو بابا دے بلانے آ کوئی سورب دی مدینے دربار اجتی مسجد نبوی دی ہر چیز پیاری جیڑا روزے دے نال جڑے او مینار سونا جیڑا روزے دے مینار 40 قدم حضرت بایزید بستامی دے کار تو لے کے خدا دی کار تک بایزید نے کدی اینا رستے وچ تھکے آنے سے کیوں؟ اے رستہ رب دے کار نو جاندہ ہے اور روایات میں چوندہ ہے اکابر مشائخ بیان کر دینے آپ بھی سوانی عمری تھے فرماندے نے کہ 40 سال بایزید نے خدا دی کار دی خدمت کی تھی کتنے سال تک 40 سال تک خدا دی کار دی خدمت کی تھی حضرت بایزید بستامی رحمت اللہ اور خدمت کس طرح کی تھی مسجدیں صفائیاں بھی کی تھی مسجدیں صفاں بھی بچھائیاں مسجد کا خیال بھی رکھیا اور 40 سال تک موتبر بزرگاں دے حوالیاں دے نال میں یہ بات کر رہے ہیں فرماتے نے راتی جان لگیاں بایزید نے جاگ دیاں چھڑ کے جاندے سا جدو سویرے امدے ساننا تے بایزید اس والے اتحیات وچ بے کے پھر بھی جاگ دا ہوندا سے یعنی 40 سال تک کوئی رات ایسی نہیں آئی جڑی بایزید نے سون کے گزاری ہو کی کیتا ہے اللہ دا ذکر کیتا ہے بولو اللہ دا ذکر کیتا ہے تسبیحات کیتیاں نے نفل و نوافل پڑھے نے اور 40 سال تک خدا دے کارتی نالے خدمت کیتی تے میری سرکار دی حدیث پاک کی سرکار فرماندے نے کہ جیڑا بندہ خدا دے کارنوں آباد کرن لگ پئے نا خدا دے کار دا خیال رکھیا کرے اکھا میٹ کے او دے ایمان دی تصدیق فرما دے کر دیو کہ بندہ ایمان سلامت دیستا اے نیک آدمی متقی آدمی پریزگار ہے تے 40 سال تک جس نے خدمت کی تھی 40 سال جی آخری لگی یاد الہی وچ ساڑی تے پالے وچ آنکھ لگ جاندی ہے نا منٹا چاکھ لگ جاندی 40 سال تک جس دی آنکھ نہیں لگی حضرت بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار دے کل بزرگ قریبی آگے آن کے آکھن لگے بایزید 40 سال تک راتاں جاگ دارے ہیں او بایزید دستے صحیح ویکھیا کیا دستے صحیح ویکھیا کیا حضرت بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان لگے 40 سال دیاں راتاں یاد الہی وچ گزاریاں نے اے پوچھتے ہو صلہ کی پایا کی تینوں ملیا انعام و اکرام کی ملیا فرمایا جدوں راتاں جاگ جاسا اللہ تعالیٰ نے اپنے حجابات اور قدرت حجابات اٹھا کے منو دیدار الہی مشاہدہ حق کروایا ہے مشاہدہ حق کروایا ہے اپنی ذات کا مشاہدہ کروایا میں اس کا دیدار کیتا ہے بولو میں اس کا بڑی مہربانی 2-4 بندے میں لے کے بیگ رہا اس پاسے ہوں تسی اچھی بولو تاکہ اٹھ پہن اگے ویسے اس طور شادیاں دن نظر ہوئے پہ ہو تے ٹھنڈ ویسے آ رہی ہے لیکن میرا دل کردہ اور ان جا کے اٹھا دیں کہ کس موڑ واسطے آئے ہو مشاہدہ حق کیتا ہے بولو مشاہدہ حق کیتا ہے اٹھاؤ انہوں نے پچھلے آنو بابا جی نے اٹھاؤ بابا جی آئے بیکھو خدا دا واسطہ میرے بل بیکھو بڑی مہربانی وضو فرما لو جیڑا روزے نو جاندہ اے مینار پر بڑے پلر بڑھائے نے یار عاشقہ دی لوڑے جیڑا روزے نو
ورنہ مولوی تواڈے کول بڑے خطبہ دین والے چپ کر کے چونکہ چنانچہ سنا کے جانے والے سنن بھی آندے تے آن کے نیویں پا کے میرے تے بھی آن کے غالب ہو کے بیٹھ جاؤ ایہو جے بندیاں دی کوئی لوڑ نہیں عاشق بن کے بیٹھو تے مزہ سرور دے نال آئے گا ایک باری باوا دے بلندی آ کے جیڑا روزے نو مینار پر سونا جیڑا رو ایک قائدہ یاد رکھ لو جدو میں نہ بولا تے توانو مزہ نہیں آؤندا غصہ چڑھ دے تسی نہ بولو تے منو بھی مزہ نہیں آؤندا تے میں بھی کہنا یار میرے آن دا مول نہیں پیا سنا نہیں سکیا بابا دے بلندیا کوئی جیڑا روزے نو جاندا او بازار پر حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرمان دے 40 سال تک یاد الہی کیتا اور مشاہدہ حق کیتا مشاہدہ حق اللہ دا دیدار کیتا او دے جلوے کیتے لوگاں نے پوچھیا سرکار جلوے کیویں کر لے آپ نے فرمایا سنو دنیا والیو اگر معافی ہاں دنیا دیاں چیزاں میرے سامنے رکھ دیتیاں جان آپ نے فرمایا میں اس وقت رو کری قبول نہیں کراں گا جس وقت اللہ تعالی نے مینوں معرفت الہی عطا فرمائے سرکار معرفت الہی دیاں کھڑیاں کدوں آئیاں آپ نے فرمایا جدوں رات ٹھل جاندی سی شہری دا ویلا آ جاندا سی ساری دنیا والے سو جاندے سن میں نالے ذکر کردا سا نالے او دے نال گلاں کردا ہوندا سا نالے ذکر کرنا نالے رب نال گلاں کردیاں نالے او دا دیدار کرنا انہوں کہندے معرفت الہی نصیب ہو جانا کی کہندے معرفت الہی نصیب ہو جانا تے ایتھے روح البیان وچ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ نے بڑی پیاری گل لکھی ہے تے اگو ترجمہ کیتا ہے مفتی حضرت علامہ فیض احمد اویسی صاحب مدذل بہاولپور والے جنہ ایدہ ترجمہ کر کے شرح لکھ کے تے ساڑھے تک اے پچھائیے روح البیان فرماندے نے بایزید بستامی فرماندے اگر میرے واسطے بہشت دے 8 دروازے کھول دیتے جان بولو کنے دروازے 8 دروازے کھول دیتے جان اور اے آکھیا جائے بایزید پوری دنیا دیا نعمتاں اللہ تینوں عطا کرے گا ہر دروازے تھانی اندر چلا جا تینوں اللہ دنیا دیا نعمتاں عطا کرے گا بایزید او کڑیاں چھڑ کے جنت چلا جا فرماندے نے میں جنت نو ٹھکرا دیاں گا رب نال ملاقات والیاں کڑیاں وچ عبادت کرنا کدی نہیں ٹھکراواں گا یعنی فرماندے جنت ٹھکرا دیاں گا تے جس لمحے رب مل دے بولو جس لمحے وہ بولو تو صحیح جس لمحے وہ لمحے قدیم ہے فوت نہیں کرانگا ضائع نہیں کرانگا اور ایسی تصدیق حضرت رابعہ بصری نے کی تھی حضرت اما رابعہ بصری فرما دیا نے مولا کچھ نہیں چاہیدہ دنیا تے تیرا ذکر چاہیدہ ہے آخرت میں تیرا دیدار چاہیدہ ہے دنیا تے تیرا ذکر نصیب ہو جائے اور آخرت میں تیرا دیدار نصیب ہو جائے بس میں سمجھا گی میری دنیا بھی بہتر ہو گئی میری آخرت بھی بہتر ہو گئی تے بایزید بستامی فرما دے میں جنت روک نہیں قبول کرانگا میں رب دیاں ملاقات والیاں کڑیاں قبول کر لانگا ایمان نہ دسو نمازی نماز کیوں پڑھ دے جنت مل جائے قاری قرآن کیوں پڑھ دے جنت مل جائے سخی سخاوت کیوں کر دے جنت مل جائے فرما دے میں جنت 8 دروازے تھڑی آرڈر ہوئی نا لنگ جا تے میں جنت قبول نہیں کرانگا میں رب دینار ملاقات دیا کڑیاں نو قبول کرانگا ایتے پنجابی دے شہر نے آکھیا انہاں کیا سانو کیڑی جنت دسنا ہی اوے سانو کیڑی جنت پیار دینال مل کے ایک باری پڑھ لو سانو کیڑی جنت ساڑی جنت یار دیاں گلیاں سانو کیڑی جنت سانو کیڑی جنتی دسنائیں ساڑی جنت یار دیاں گلیاں ساڑی جنت یار دیاں
عالم استغراق بھی فرما دے کدی میں او جنت نو قبول نہیں کرانگا مشاہدہ حق والیاں کھڑیاں قبول کر لواں گا آپ نے فرمایا 40 سال تک کوئی اجی راحت ریسی ہوندی جس رات ذکر والا مالک میرے نال ملاقات ریسی کردہ مشائخ نے فرمایا با یزید جدو اللہ دے نال ملاقات کردہ رہے ہیں رب دے نال ملدہ رہے ہیں او با یزید دستے سی رب کو منگیا کیا ملاقات کر کے کڑی گل کردہ رہے ہیں کی منگدہ رہے ہیں حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی آپ مچل کے فرمان لگے جنہوں رب دے نال میری ملاقات ہوندی سی اللہ تعالیٰ دی ذات مسکرا کے آکھے او با یزید میری یاد وچ جاگن والیا منگلا جو کچھ منگنائی اوہ منگلا جو منگنائی جو منگے گا تا کیتا جائے گا تے با یزید تو کی منگیا بولو تو اے بیکھنا ہون مچل جاؤ گے با یزید نے کی منگیا با یزید نے کی منگیا میں ذکر کراں میں کہا یا رب العالمین کوئی 4 کوٹھیاں عطا کر دے تو اگر ذکر کریں گا یا رب العالمین کوئی 4 بنگلے عطا کر دے کوئی 4 ملہ دے فیکٹریاں دے دے یا اللہ کاروبار دی چلدا پیا نفل و نوافل پیا پڑھنا زہد تے تقوی تے عبادتہ پیا کرنا کوئی مکان مانگدا ہے کوئی دکان مانگدا ہے کوئی فیکٹری مانگدا ہے کوئی ولایت مانگدا ہے کوئی تقوی مانگدا ہے کوئی پرہیزگاری مانگدا ہے کوئی پیسہ مانگدا ہے کوئی اولاد مانگدا ہے با یزید فرماتے ہیں جنہوں رب العالمین نے منو آرڈر کیتا میری یاد الہی و دراتا گزارنے والے با یزید مانگ کی منگنا چاہنا ہے اے دے عوض کی بدلہ لینا چاہنا ہے اے دا عجر کی لینا چاہنا ہے عرض کیتی مولا منگن والیاں تیرے کل بڑا بڑا کچھ منگیا ہوئے گا میں تیرے کل کچھ نہیں مانگدا یا اللہ میں کچھ نہیں مانگدا فرمایا با یزید پھر تیری تمنا آرزو دل دی کیے کی تو جناب اینیاں راتاں جا کے منگنا چاہنا ہے عرض کیتی مولا بس میں تیرے کلوں تینوں ہی منگنا وا بولو تیرے کلوں میں جدو مالک مل گیا جنت بھی مل گئی بولو جنت بھی وہ جنتی ہو ایک باری تے اچھی بول چھڑو تو مل گیا تے جنت بھی تو مل گیا جنت مل جے گی تو ملے گا تے تیریاں بڑھائیاں نعمتاں مل جان گیا مولا کچھ نہیں چاہیدہ تیرے کلو میں تینوں ہی مانگنا پیا ہوا تے جدر خدا ہوئے ساری خدائی بھی ادھر ہی ہو جاندی ہے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی آپ سرکار نے مشاہدہ حق کرنے تو بعد حضرات پھر او بھی وقت آیا با یزید بستامی جنہوں مشاہدہ حق کر دے رہے نا تے جدوں عالم استغراق پہ جاندے سن تے ایک لفظ کہندے ہوندے سن اے تسی بھی کئی عالم استغراق پہ پہنچے ہو محب ہوئے ہو ایک لفظ کہندے سن حضرت با یزید بستامی او میں تو انہوں سنانا جی مزہ آیا تے ایک باری بخل نہیں کرنا داد دینی ہے حضرات آپ کی کہندے سن با یزید بستامی رحمت اللہ تعالی فرما دے سن آپ فرما دے سن سبحانی آزم و شانی آپ فرما دے سن پاک ہے او اللہ جن نے منوں بڑا بڑا بنایا ہے بڑا بزرگ بنایا ہے بڑا برتر بنایا ہے حال میں اشتغراق بچی آن کے اے لفظ نکل جاندے سن زبان چو کدی کدی اپنے آپ رو کہندے سن پاک ہے با یزید تے بڑا برتر تے بزرگ با یزید حالانکہ اے اللہ دے ذات دے بارے الفاظ کہے جاندے رے پاک ہے او اللہ برتر ہے او اللہ بڑا بزرگی والا او اللہ اپنے آپ رو کہہ جانا سبحانی آزم و شانی آپ فرما دے سن پاک ہے با یزید تے بڑا برتر تے بزرگ با یزید جدوں عالم استغراق بچوں آپ نو ہوش آنا مریدہ نے کہنا سرکار تواڈے تے اے حالت تاری ہوگی اے کیفیت تاری ہوگی اس طرح دا تواڈے تے وقت بھی آیا تسا عالم استغراق بچ اے نعرے لگان دے سو پے اے آوازہ دے رہے سو با یزید بستامی رحمت اللہ تعالی آپ دی آنکھاں میں آنسو آ گئے آپ نے فرمایا میرے مریدوں تے میرے شاگردوں ہن میرے تے او جی کیفیت تاری ہوئی تسا چپ کر کے نہیں بیٹھنا چھریاں لے لیو جدوں میں آقا سبحانی آزم و شانی تسا مینوں ویکھی نہیں جانا میرے بدن تے چھریاں چلان لگ پینا ویکھاں گا نا با یزید کس طرح ایو جیاں گلاں کردا ہے نالے اے اس وقت دیاں مینوں گلاں جس لے میں کردا ہواں گا چھریاں چلیاں ہون گیاں تے مینوں او ویلا یاد رہے گا کھڑیاں یاد رہن گیاں او بھی کیفیت با یزید تے آ گئی آپ نے نعرہ لگایا شان
आनी सुबहानक आदम शानी। आपने फरमाया पाक है बायजीद, बड़ा बुजुर्ग है बायजीद। शागिर्दां ते मुरीदां ने छुरियां ले लियां, चाकू ले ले। हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह तआला अलैह आपने बदन दे उत्ते निशान लगाने शुरू कर दिते, छुरियां चलानियां शुरू कर दित्तियां। मुसलमानों छुरियां लगा लगा के मुरीद थक गए, सारा जिस्म जनाबे वाला छन्नी छन्नी हो गया, खून पिया निकल दे। आपने जो आलम इस्तिगराक वाली सूरत खत्म हुई। हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह तआला अलैह मुरीदां विच बैठे हुए ने, शागिर्दां विच बैठे हुए ने। कोई बदन विचों शामो निशान नजर नहीं आ रहा, वो खून भी नजर नहीं आ रहा, नामो निशान नजर नहीं आ रहा। मुरीद कहन लगे सरकार फिर तुहाडे ते ओ कैफियत तारी हुई, असा तुहाडे बदन ते छुरियां चलाइयां, सरकार खून निकलदा भी वेखिया, लेकिन आलम इस्तिगराक वाली कैफियत खत्म होने दे नाल तुहाडा बदन भी सलामत है, खून भी नजर नहीं आया। बायजीद अपने बदन वाल वेख के फरमान लगे, ओ जेड़ा बायजीद तुसी वेखदे पए हो, जिदे ते छुरियां चलांदे रहे हो, ओए ओ बायजीद नहीं सी। फरमाया आपने फरमाया जिस बायजीद नूं तुसी वेख रहे हो ना, एक ओ बायजीद नहीं जिदे ते छुरियां चलाइयां जे। बोलो जिदे ते छुरियां चलाइयां जे। मुरीदां ने पूछे आगे हो कि हुजूर ये तो दस दो बायजीद ते साडे सामने है, हुण जिदे ते छुरियां चलियां ने ओ केड़ी जात सी? आपने फरमाया ओ जात ओ सी जिन्हों 40 साल जिदे जलवे वेखता रहा। बायजीद विच ओदे जलवे सन ते बायजीद उस वेले जिन्हों कहते ना, इत्थे हुण कई हजरात शाक आखणगे कुफर दा फतवा, अनल हक मैं हक्का मैं हक्का मैं हक्का। ओ सब सूरत तारी हो गई जिथे बाबिया ने भी आखे है बुल्ले शाह असा मरना नाही, मर गए नहीं कोई होर। बुल्ले शाह असा मरना नाही, बोलो मर गए नहीं कोई, ओ बोलो थे मर गए नहीं कोई, बुल्ले शाह असा मरना नाही, मर गए नहीं कोई होए होर। ते फिर ओ मुखड़ा साडे वाल मोड़, ओ बुलिया मुखड़ा साडे वाल मोड़, आपे पाइयां कुंडियां ते आपे खिंचना डोर। बुल्ले शाह असा मरना नाही, मर गए नहीं कुछ हो। वो एक फुकरा दी एक मंजिल आउंदी, अल्लाह करे ऐसियां मंजिलां सानू भी नसीब हो जान। असीं ते मस्जिद विच आण के मंजिल च पै जाने, तुसीं आखो रिजवी साहब बोली जाओ असीं मंजिल ते मेरे को मंजिल नहीं पूरी होंदी तुहाडे अल वेख के। इस तरह हजरात गिरामी जिन्हों मुशाहदा हक पीर वो हुंदा जेड़ा पीर फैसलाबाद दी मस्जिद विचों उठा के मदीने वाले दा दीदार करवा दे, पीर वो हुंदा जेड़ा बगदादी विचों उठा के बगदाद वाले तक लैके चला जाए। असी ओनों पीर मानने, असी जालियां नूं पीर नहीं मानते, ताइयों असी कहने कि अल्लाह अल्लाह किए जाने से अल्लाह अल्लाह वाले हैं जो अल्लाह अल्लाह वाले ओ बाबा दे बुलाने मिल के आ कोई अल्लाह वाह। इश्क दी गर्मी रही ते सर्दी कदी नहीं आने लगी, खुल के आखो अल्लाह वाले हैं जो अल्लाह से। मेरे नाल शाहजी कहन लगे रिजवी साहब सर्दी कदों आएगी? मैं क्या आशका का इश्क ही बड़ा गर्म है। वाकई इहो जी गर्मी रह गई तो हीटर लगन का प्रोग्राम नहीं आना, गीजर का प्रोग्राम ही नहीं आएगा। एवं मोतदिल जहा प्रोग्राम, ना गर्मी ना सर्दी, पढ़न वाले ना पढ़न वाले ज्यादा। आशक बन जो मदीने वाली सरकार दिया कोई अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं, अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं।
مسلمانوں جناب بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نے زہد بھی کیتا پریزگاریاں بیچ بھی وقت گزاریا پھر ایو جا ویلا بھی آیا مشاہدہ حق کرنے والا جنہوں ڈائریکٹ کالائیں ہو گئیاں ملاقاتاں ڈائریکٹ ہو گئیاں حضرت بایزید بستامی فرماؤں دینی ایک رات ایسی آئی اپنے گھر وچ مسلح پا کے یاد الہی وچ رات بسر پیا کرنا وا یاد الہی کر رہے ہیں نفل پڑے جا رہے ہیں کارے 5 وقت نماز مسجد وچ پڑھیا کرو تے نفل گھر وچ پڑھیا کرو قرآن پاک دی تلاوت گھر کریا کرو میری آقا نے فرمایا اپنے گھرانو قبرستان نہ بناؤ اپنے گھرانو قرآن دی تلاوت دے نال معمور کرو نور علی نور کرو بلکہ میرے آقا تو یہ بھی روایتہ ثابت نے کہ میرے آقا فرض نماز مسجد وچ پڑھ کے نا بقیہ نماز دا حصہ آقا اپنے گھر وچ جا کے پڑھ دے ہوں دے سارے تاکہ بچیاں نے بھی عادت پائے اہلیہ نے بھی پتہ لگے نفل پڑھن دی کار عادت پیدا کرو پھر ذات بھی بڑھے گی تے بات بھی بڑھے گی بایزید بستامی رحمت اللہ علیہ فرماتے رات نفل پڑھ رہے ہیں سلام پھیرنا پھر نفل سلام پھیرنا پھر نفل دو دا طریقہ کار جاری اور ساری ہے حضرات جنہوں نفل پڑھ دے نہ پائے اللہ دا قرآن بیان کرتا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا ساری رات جاگن والے اپنے والے بھی ویکھ لے وہ بھی سیار ویکھن والیا رات گزار کے اور جناب ڈش ویکھن والیا رات گزارنے پیا کیبل ویکھنے پیا تے رات گزر دیئے پئی تیریا فلمہ ویکھن میں تیری رات گزر دیئے پئی عیاشی دے فحاشی میں تیری رات گزر دیئے پئی اگر تیری رات گزرنی چاہی دیئے تے یاد الہی وچ عشق مصطفیٰ بھی گزرنی چاہی دیئے یہ دیاں راتہ تیریاں نہیں ہونیاں چاہی دیاں کہ فحاشی وچ راتہ گزر جان جاگن دے اندر بھی بڑا فرق ہے کوئی رات نو اللہ واسطے جاگ دے کوئی چوری کرنا واسطے جاگ دے پیا ڈاکہ مارنے واسطے جاگ دے پیا اپنے نفس نو راضی کرنا واسطے جاگ دے پیا حضرت سلطان العارفین نے فرمایا ایک جاگن ایک گلنا جانن ایک جاگ دے آئی ستے آنکھوں نہ ایک جاگ دے آئی کی ہو یا جے وہ کھگو جاگے اے سنیو ویکھ لو میں کنیاں ڈیوٹیاں دینا پیاما اپنے بل بھی ویکھ لو تواڈے ذمے کیڑی ڈیوٹی لگ گئی اللہ دی قسم اٹھا کے کہنا کدی بیداری لے کے آ جیا کرو اس پاسے ساڈا دھیان ہی نہ جائے جدوں اس پاسے دھیان ٹر جاندا 15 منٹ کیفیت ادھر ظہور ہو جاندی ہے سلطان صاحب نے فرمایا کی ہو یا جے اوے کھگو جاگے جیڑا لیندا سایو پٹھے میں قربانی اوے انا تو باہو جنہ کھو پریم دے جتے حضرت سلطان باو فرما دے کئی بندے ستے ہوندے نے کئی جاگ دے نے تے کئیاں دیاں اکھاں کھلیاں بھی ہوندیاں نے پر او اندروں پھر بھی ستے ہوندے نے پتہ نہیں کیڑے درویش تو سلطان باو نے تھک کے اک کے شیر پڑھیا ہوئے گا شیر لکھیا ہوئے گا کوئی یہ ہو جا مجنون ہے نا کہ چوری کھان آلا کئی خون والے ہوندے نے کئی چوری کھان والے کئی خون پین والے ہوندے نے جڑے خون ہی پی جاندے نے سلطان باو نے فرمایا انہاں تو قربان جائیے ہو جنہاں راتہ یاد الہی بھی گزاریاں نے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرما دے رات بسر ہوندی ہے پئی
اللہ اللہ کر دیا رات گزر دیے پئی رات ٹھل گئی ساری دنیا والے سکھ دیاں چادراں لے کے میں بے خواب ہو گئے اللہ اللہ کر دیے پئی جناب حضرت بائی بستامی رحمت اللہ تعالی علیہ دا روح آپ دا وجود تے آپ دا بدن تے آپ دی جسم دا ایک ایک وحال یاد الہی کر دے پیا ذکر رسول کر دے پیا آپ فرماندے رات ٹھل دی جا رہی ہے اچانک میرے کنا وچ آواز کسے دے رون دی آ گئی دردناک لہجے نال کوئی آدمی روندا ہے پیا اور ایڈے دردناک لہجے نال روندا ہے پیا میں خیال کرنا زمانے والے تے اپنے دروازے بند کر کے آرام پہ کر دینے باج یزید رات دے ٹائم پتہ نہیں ہے کون رون والا ہے جدے رون دے نال میرے عبادت اور عیادت وچ خلل ہوندا ہے پیا عبادت اور عیادت دا مزہ ختم ہوندا جا رہی ہے حضرت بائی بستامی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں سجدے چھوڑے قیام چھوڑیا اور اتحیات والی صورت نو میں چھوڑ کے جہاں میں اپنے دروازے تو باہر نکلنا ماتے ویکھیا کہ میرے پڑوس وچوں دردناک لہجے نال رون دی آوازیں آ رہی ہے ایک پردہ دار خاتون بڑے آرام دے نال تے دھیمے دھیمے انداز دے نال زارو قطار سسکیاں لے کے روندی ہے پئی حضرت بائی بستامی رحمت اللہ تعالی علیہ فرماندے میں قریب آیا اور ویکھیا کہ کھڑکی کھلی ہوئی ہے ایک پردہ دار خاتون وہ نقاب پوش خاتون تے برقع پوش خاتون مصلی تے بہ کے روندی ہے پئی زہد کرنے والی عبادت کرنے والی ساروں قطار روندی ہے پئی بچے سارے ستے پئے نے آواز دے کے آکھیا بی بی اے تے دس صحیح مصلی تے بہ کے کا دے واسطے رونی ہے پئی اج بی بی کا دے واسطے رونی ہے ساری دنیا میں بے خوابے ساری دنیا آرام پی کر دیے اے بڑیا کا دے واسطے رونی ہے پئی تے بڑیا دی ہچکی ایک واری بج گئی چیخا مار کے ماں رو پئی اور رو کے کہن لگی وے آنے والے جوانا میرے سردہ سائیں گھر وچ موجود نہیں بچیاں جوان نے ساری رات نہ بچیاں دی عزت و عصمت دا پیرا دین دیا رات گزار دینیاں اور میں کیویں سواں راتی جنوں بچیاں دے سر تے پہاڑ ہوے یتیم بچے بھی ہون تے میں کس واسطے راتی سو جاواں انہاں دا باپ سر تے کوئی نہیں اور میرا خامد کوئی نہیں حضرات گرامی جنوں اینی گل سنی حضرت بائی بستامی رحمت اللہ تعالی علیہ خیال کر دینے او با یزید اپنے حجرے وچ اللہ اللہ تے کرنی اج اے یتیماں دے دروازے کے مصلی چک کے لے کے آ جا ایک دکھیا ماں ساری رات اپنی بچیاں دی عزت و عصمت دا پیرا دین دیا یاد الہی کر دیے نالے رون لگ پیندی ہے مولا انہاں بچیاں واسطے بہتر اسباب پیدا فرما دے انہاں بچیاں واسطے کوئی بہتر سبب لا دے ماں سارو قطار روندی رہندی ہے حضرت بائی بستامی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اگے تیرا تا اپنے حجرے وچ گزاردا سا ہن میں مصلی لپیٹیا مصلی لپیٹ کے یتیماں دے دروازے اگے آ گیا آن کے مصلی بچھا لیا نالے پیراں دے رہا ماں نالے اللہ دا ذکر کر رہا ماں او جیڑا دکھیاں دا غم خار ہووے کوئی آکھوے جیڑا دکھیاں دا غم پیار دینا لیا کوئی او جیڑا دکھیاں دا غم جیڑا نہیں پڑے گا میں سمجھاں گا بڑا پتھر دل آدمی بیٹھا ہوئے پاویں آہستہ پڑھو تے پاویں اچھی پڑھو نرم دل والا کدی چپ نہیں جے رہ سکدا بلکہ رحیم کریم صفت دے لوگ ادھر زبان تے ذکر ہوئے گا اکھاں وچ چھم چھمی آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے وہ جیڑا دکھیاں دا غم خار ہووے جیڑا دکھیاں کوئی ماڑیاں دا جیڑا یار ہووے کوئی ماڑیاں دا جیڑا ربی خودی اس دا حبداری ہووے وے او دا ہر تھاں بیڑا وے او دا ہر تھاں اللہ کرے میرا تواڈا بھی بیڑا پار ہو جائے ایک باری مزہ دے دیو کوئی او دا ہار تھا رے ہووے جی او دا ہار تھا
کدی کسے یتیم دے سر تے ہاتھ رکھ کے ویکھ لے او کدی بیوہ دا سہارا بن کے ویکھی کدی کسے بچی یتیم نو ٹور کے ویکھو دے سر تے شفقت دا ہاتھ پھیر کے جدے سر تے سرپرست نہ ہوئے ماپے نہ ہون یتیم بچی نو ٹور کے ویکھی اگلے کر او دی کفالت کر کے ویکھ لے اللہ دی قسم اٹھا کے کہنا پروردگار تیرے تے کنا مہربان ہوے گا او نیلی چھت دا وارث تیرے تے کنا مہربان ہوے گا ہمدردیاں چھوڑنے والے آ او وفاواں چھوڑنے والے آ اپنے پراواں دے نال پیار چھوڑنے والے آ اپنے ماں پیاں دے نال نفرت کرنے والے آ جائیداد دے پیچھے مرنے والے آ سودیاں لانتاں کھانے والے آ غیبتاں کرنے والے آ اور مسجد دے نال جناب تکرار کرنے والے آ اختلاف کرنے والے آ آجا مسجد دے نال پیار کرے اور اللہ والیاں دے نال پیار کریا کرے پھر ایک کوئی جناب انداز ہوئے گا وے رب خود اس تا ہو بے رب خود اس دا ہو بے کیڑا ہوبدار کنہ دا ہوبدار ہوئے گا جنہ نے اللہ دے نال پیار پا لیا اور ماڑیاں دے نال پیار پا لیا با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرمان دے یتیمان دے دروازے اگے آن کے مسلح پا لیا نالے پیارا دتا جا رہا ہے نالے اللہ دا ذکر کیتا جا رہا ہے اور چاکو سبحان اللہ ایدہ معنی بھی بنے گا پاک ہے او اللہ تے درخت جنت وے تواڈے نام دا لگ جائے گا گھاٹا نہیں پیندا اچھی آکھو سبحان اللہ کی ہویا جے پیسہ بہتا مل گیا تے وہ ذکر نہ نہیں ملے ہیں ایک باری میں پیار نال پھر آکھو نا سبحان اللہ سبحان اللہ وہ ذکر کر دے دیوانے بن کے ذکر سنیا کرو ایک رات گزر گئی سحری دا ٹائم ہونا تے باجی بستامی رحمت اللہ تعالی علیہ اتھے میں ایک چھوٹی جی بات تو انہوں ہٹ کے نہ عرض کرا جدوں باپ سر تے نانا ہوئے تے یتیم بچے تے ہون ماں پیو دے تابعدار ماں دے فرما بردار نفحات الانس کتاب علامہ عبدالرحمن جامی رحمت اللہ علیہ نفحات الانس ایدہ معنی بندہ محبت دیاں پھوکا کی معنی بندہ محبت دیاں اس کتاب ایک واقعہ ہے لکھے ہے کہ ایک درد مند ماں ساری رات جاگن والی تے یتیم بچیاں دی پرورش کرنے والی تے رات دے ٹائم مسلح تے بہ کے نا تے اپنے پتر نو روزانہ آکھیا کرے بے بیٹا اللہ دی یاد کرے آکا بے بیٹا درویشان دے کل بیٹھن دے عذاب سکھ لے بے بیٹا عذاب سکھ عذاب ماں جنو انج کیا کرے نا عذاب سکھ لے حضرات پھر اس ماں دے نال پتر یتیم نے جنو محبت کی تھی ماں نے ایک دن گل کر کے نا کہ بیٹا عذاب سکھ لے تے جا کے نا آگ بالن واسطے لکڑیاں جنگل بچو لے کے آ فرماندر میں گدہ لے لیا تے میں جنگل بچو لکڑیاں کٹن واسطے ٹر گیا جا کے لکڑیاں کٹ کے کٹھے بنا دیتے فرماندے نے جدو میں لکڑیاں کٹیاں نہ تے میرا گدہ نظر نہ آیا یتیم بچہ اپنی پردیسی ماں دے کولوں پچھڑے جنگلہ میں چاہے سر تے لکڑیاں دا گٹھا چکیا تے لے کے ٹریا نا تے جنگل دا ایک بادشاہ جنگل دا ایک درندہ شیر او آن کے اس پڑیا دے پتر دے کول آن کے اپنی کنڈ کر کے کہن لگا او شہزادیا لکڑیاں سر تے چپ دیاں ہون گیاں تو لکڑیاں سر تے نہ چوکے اپنی ماں دا بڑا تابعدار ہے نا عذاب تیری ماں نے بڑے سکھائے نے تینوں اے میری کنڈ حاضری لکڑیاں دا گٹھا سارا میرے تے رکھ دے ذرا لوکاں نے ویکھیا او درد مند ماں دا پتر یتیم بچہ اگے تے سر تے لکڑیاں چوکے لے ہوندا سی نا اج گدے تے نہیں آ رہا کدے تے آ رہا ہے او بولو کدے تے مر جا یار کدے تے ہوندا ہے شیر تے آ رہا ہے پنڈا والے دروازے بند کر دیتا سارے نے دروازے بند کر دیتے ہاں نہیں فلانی دا پتر شیر سے لکڑیاں دا گٹھا چکی لے جناب رکھ کے لے کے آندے پیا او فلانی دا پتر فلانی عورت دا پتر شیر دے اتے جناب لکڑیاں رکھ کے لے آندے پیا پنڈے وال اپنے بچیاں نو ماما نے اپنے گھراں وچ کر کے دروازے بند کر لے روایات وچ آوندا ہے جدوں ماں نے دروازہ تے نہ بند کیتا سارے نے دروازے بند کر لے ماں نے دروازہ کیویں بند کرنا سی فرمایا پترا
ساریاں دے بوئے تے بند ہو گئے میں تیری ماں ماں ہن تیرے وال ویکھ کے میں دروازہ کیویں بند کراں جے پتر نوں ویکھیا تے شیر وال ویکھیا تے بڑے پیار دے نال آکھیا وے پترا ایک ہی اما چپ کر اداب سکھ رہا وا کی آکھیا اما چپ کر اداب سکھنا تے جڑے ماما دے اداب سکھ لین فقیراں دے اداب سکھ لین جنگل دے بادشاہ انہاں دی نوکری کردے نے تے جے آستان رسول دا اداب سکھو گے تے کیا خیال تواڈے تے کرم نوازیاں نہیں ہون گیاں کرم نوازیاں دے دروازے کھل جان گے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے وہ بھی ویلا آیا ایک رات گزر گئی میں صبح شہری دے ویلے گھر چلا جاواں پھر دوجی رات آئی میں آ گیا تیسری رات چوتھی رات پنجویں رات 10 راتاں 20 راتاں 30 راتاں 40 راتاں گزر گئیاں یاد الہی کر دے ہیں یتیمہ دے بوئے اگے فرماندے 40ویں رات جنہوں آئی نا تے میں اجی شہری دا ٹائم سے انج ہاتھ جو کہ دعا مانگدا سا پیا دعا مانگ دیا میرے کناں وچ آواز آئی او مشاہدہ جدا کردہ رہا 40 سال تک جس رب دا مشاہدہ کردہ رہا ملاقاتہ کردہ رہا اس دی پیاری جی آواز آئی اور اتھے بھی علماء کفر دا فتوہ دے دن رہے اللہ تعالیٰ دی آواز میری آواز ہے کیسی آواز ہے اللہ تعالیٰ دی آواز دا پتہ نہیں لگ دا سنگی نہیں جاندی پرخی نہیں جاندی اور وہم وچ نہیں ہوں دی غمان وچ نہیں ہوں دی اینو تصوف دی کتاب اور افا بیان کر دے او دی آواز اور او دی آواز بیکھنی تے میرے آقا دی آواز وال بیک رہے آپ فرما دے اللہ تعالیٰ خطاب کر دے پیا خطاب کر کے فرمایا با یزید عرض کی تیری جی رب جلیل فرمایا با یزید اگے زندگی اپنے حجرے وچ بہ کے اللہ اللہ کردہ رہے ہیں مینوں اونا مزہ تیرے حجرے وچ اللہ اللہ کرندہ نہیں آیا جنہ مزہ یتیمہ دے پیرا دین وچ آیا ہے یتیمہ دے دروازے تے نالے میرا ذکر کردہ سے تے نالے پیرا دیندہ سے وہ بھی اللہ دے ولی ہوئے نے جنہ نے ذکر رب دا کیتا ہے تے خدمت مخلوق خدا دی کیتے ہیں ان پاوے تیرے سامنے تڑپ تڑپ کے کسی دا بچہ مر جائے پچھن واسطے کوئی تیار نہیں تیرے سامنے تیرا پڑوسی تڑپ تڑپ کے مر جائے بھوک تو ساڑھے دسترخوان تے درجنہ دے صاحب دے نال کھانے لگے ہوندے نے کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے مرنا نہیں میرا اسے شیروے پیغام سن لو کہ کرو میرے بانی تم اہل زمین پر خدا میرے باہو کا عرش بری پر ذرا میرے تے بھی مہربانی کر کے پتہ لگ جائے باقی مہربان ہو کوئی خدا میرے باہ ہوگا عرش مسلمانوں ایک واری بھاوا دے بلندیا کوئی کرو مہربانی تمہیں اہل بات رو اس طرح سمیٹ کے اجازت چالمہ مسلمانوں حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی تقوی بھی آلہ زہد بھی آلہ تے مخلوق خدا دی خدمت بھی آلہ ایک ویلہ ایسا بھی آگیا بایزید بستامی تے اپنے گھر وچ بیٹھی ہوئی نے زمانے والے کٹھے ہو کے آگے آن کے آکھن لگے بایزید او بایزید اسی تیرے بوئے تے آئے ہیں تو اللہ دا ولی ہے بولو اللہ دا حضرات جنہوں اللہ دا ولی آکھے نا تے اکھاں چ آنسو آ گئے بولو اللہ اکھاں چ آنسو آ گئے میں تے ان بہت کچھ کہنا چاہنا کوئی وقت ہو گیا ٹائم ہو گیا تے میں موضوع اس جمعے سمیٹ دینا ہے تو نے آسمان وال منہ کر کے دا عرض کی تھی پروردگارا اے لوگ آندرے تو ولی ہیں کیا میں واقعی تیرا ولی ہوں کیا میں تیرا واقعی ولی ہوں اے لوگ چو آندرے تو ولی ہیں تے مولا کیا میں تیرا واقعی ولی ہیں ہاتھ پہ غیبی تو آواز آئی بایزید اسا تینو اپنا یار بنایا ہے اسا تینو اپنا
اسا یار بنایا دوست بنایا تو مجاہدے بڑے کیتے نے مجادلے بڑے کیتے نے آپ نے انہاں وال مسکرا کے ایک کئی مرتبہ ایسا ہویا ہے آپ نے ایک روزے دی حالت میں سن آپ نے روٹی کھانی شروع کر دیتی لوگاں تو نفرت کرنے واسطے آپ نے ایک جگہ تے ان الحق دا نعرہ بھی لگا دیتا لوگ میرے تو نفرت کرن اے مضمون لمبا ہو جائے گا آپ نے فرمایا ہن آئے ہو تے کیویں آئے ہو انہاں کے سرکار او سامنے پنڈ وچ ایک فاحشہ عورت آ گئی ہے جن نے آن کے بدکاری دا اڈا کھول لیا ہے وہ چکلا کھول لیا ہے فحاشی دا اڈا انہیں جاری کر دیتا ہے تین نوجوان بدکار ہوندے جا رہے نے زنا عام ہو گیا ہے سرکار اسی تواڈے بوئے تے آئے ہیں کوئی نگاہ ولایت ادھر بھی مارو ہاں ذرا نگاہ ولایت ادھر بھی مارو تاکہ پتہ لگ جائے کہ اللہ والے دی نظر دا کی کمال ہوندا ہے حضرت بائی بستامی رحمت اللہ نے فرمان لگے اے نہیں آکھیا ڈنڈے کڈ لو چھوٹے لیاؤ کڈ کے انہوں پجائیے تھو نہیں حضرت بائی بستامی رحمت اللہ علیہ آپ نے فرمایا تسی سارے چلے جاؤ ساڑھے کل اطلاع آ گئی ہے اسی اللہ دے حضور دعا کرانگے اللہ تعالیٰ پاک ہے او اللہ جڑا دلانو پھیرنے والا ہے بولو دلانو پھیرنے والا ہے رات دا ٹائم ہویا عشاء دی نماز پڑھی حضرت بائی بستامی رحمت اللہ تعالیٰ علیہ ذکر دے فکر وچ مشغول ہو گئے خیال آیا زمانے والے لوگ کٹھے ہو کے میرے کل فحاشہ عورت دی لے کے آئے سن التجا او درخواست لے کے آئے سن فحاشی دا اڈا کھلدا جا رہے حضرت آپ عبادت نہیں کرنے بلکہ فحاشی نے بھی ختم کرنے حضرت بائی بستامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے مسلح اٹھایا فحاشہ دے دروازے اگے جا کے بچھا دیتا فحاشہ دے دروازے کے جا کے بچھا دیتا وہ کدی یتیمہ دے بوئے گے کدی ماڑیاں دے بوئے کدی اپنے حجرے اگے کدی کنجرہ دے دروازے اگے ہوڑی شاری آنکھوں کے تو کوئی پہ ہی نہ جائے اچھی آنکھوں سبحان اللہ مسجد دے وچ بیکھو نا سارے متقی لوگ ہیں اتھے گھبران اتھے ڈرو اللہ کو کدے کل ڈرنا ہے دروازے آن کے مسلح بچھا دیتا جنہوں مسلح بچھایا نا تے کوئی گاہک نہیں آ رہا کنجر دے کار وچ کوئی بدکار نہیں آ رہا کوئی زانی نہیں آ رہا وہ اپنے دل نو راضی کرنے والا نہیں آ رہا جدو نفسانی خواہشات پوری کرنے والے نہیں نہ آ رہے امدے سن بدکار گھنڈے امدے سن فقیر نو ویکھنا تے اے جڑی داڑھی ہوندی ہے نا اے امامے انہاں دیاں بڑیاں لجاں ہوندیاں نے بولو انہاں دیاں بڑیاں تے اے دروازے کی فقیر بیٹھے جیڑا آئے چلا جائے جیڑا آئے چلا جائے جیڑا آئے چلا جائے سلطان العارفین نے فرمایا آپ فرما دے باج فقیران کوئی کسے نہ ماریا اے ظالم چوری اندر دا جیڑا آئے آن کے ویک کے چلا جائے کنجری نو پتہ لگا فائشہ عورت نو پتہ لگا آج کاکی نہیں ہوندی پئی آئیتے بڑا مندہ پہ آئے آئیتے کوئی بندہ نہیں آ رہا میرے دروازے تے انہیں ایک نوکر جا کر بھیجیا انہیں آکھیا جا کے ویکھتے صحیح او باجر بستامی رحمت اللہ تعالیٰ لے دے ذکر پاک سننے والے ہو او تلال بی بی دے کلوں آیا آن کے ویکھیا دروازے دے ہوتے ایک سونی جی داڑھی والا سونے جی چہرے والا کالیاں کالیاں زلفاں والا مسلح بچھا کے یاد الہی پیا کر دائے وہ بھی دوڑیا پیچھے گیا جا کے کہنے لگا بی بی باہر دیکھو درویش بیٹھا ہے سفید داڑھی تے بی بی بڑے بڑے بابے بیکھنے پر سونا بڑا ہے بولو بابا سونا بڑا ہے اس آکے اس بابے نے ساڑھی ملاقات کراؤ ساڑھی ملاقات کراؤ بعض علماء نے یہ بھی لکھے ہے سوانی عمری لکھن والے ہیں کہ بائی بستامی نے انہوں موڑے تو پکڑ کے نہ کیا بابا اوہ جاگنا ہی یا عبادت کر رہی تو کوئی مسجد میں جا ایک کڑی اڈے تے آن کے تو اللہ اللہ شروع کر دیتی ہے یہ تے کنجری دا ڈیر ہے بائی بستامی فرمان لگے جی اگر کنجری دا ڈیر ہے نا تے میں نو کاروالے نال ملا دے ہو میں کاروالے نال مل کے خوشی محسوس کرانگا تے اس
جڑا درمیان بھی سالس سی نا وہ جا کے کہنے لگا بی بی بابا تے تیرے نال ملاقات کرنی چاہتا ہے تے او بولی کہنے لگی اسی مفت ملاقات نہیں کر دے بائی دی مسکرا کے فرمان لگے تیری قیمت کی ہے وہ ساکھیا 200 یا جتنی بھی انہیں قیمت رکھی ملاقات دی بدکاری واسطے انہاں کہ اتنی قیمت ہے بائی بستامی نے اپنے جیب وچوں ہاتھ مار کے انہیں پیسے کڑ کے تے آپ نے فرمایا ہن قیمت ادا کر دیتی نا جدو درویش اندر گیا فاحشہ عورت بولی کہنے لگی گاہک اگے نہیں آئے آج بابا میرے کو لے آگئے اے تے حسن و شاہکار حسنہ دا شاہکار اور بڑا حسین بابا پر او کوئی آج کل دا نہیں سی بابا ہن بابے نا تھلے پر جوانو تسی دے بولو وہ کوئی آج کل دا بابا سی تسی میرے بال ویکھو میں بھی جوان نہ سمجھو میں بھی ادھا چٹا ہویا پیا ہوں تے تو انو سمجھا کے تے اگر میں بابا کہہ لو تے تسی تے بڑے نیک ہو میں بڑا گناہگار ہاں بابا جی گئے تے او کنجری فاحشہ عورت پلا کی کہنے لگی بابا تسی ادھر کدھر آپ نے فرمایا ہن تیری میں رات دی قیمت ادا کر دیتی ہے ملاقات دی ہن تو رات واسطے میری جو میں آرڈر کرانگا نا تینوں مننا پئے گا چونکہ میں تیرا حق دے دیتا ہے میں پیسے کو دی اجرت دے دیتی ہے حضرات باجر بستامی نے پہلا حکم کی کیتا فرمایا ہو سکے تے غسل کر لائے بولو ہو سکے تے بولو ہو سکے تے کوئی لباس پا لے اس آکھا بابا روزانہ نفیس لباس پا کے بہنی ہیں تے بابا بڑا نخریلا لگ رہا ہے لباس پا کے بائی بستامی فرمان دے تینوں پھر پاکی تے نپاکی دا پتہ ہی کوئی نہیں بابا میں بڑا سونا لباس پا کے آئیاں آپ نے انج لباس لا کے نا اثر گودڑی تے فرمایا اللہ پھر فقیر دی لوئی لے لے آپ نے فرمایا اپنے آپنوں پاکی دا لباس تے صاف سترہ کہنے والیے آپ نے آکے آوے گا چٹی چادری اوے لاہن کڑی تے اوڑ لے فقیر دی لو ہوئی تے چٹی چادری نو داغ ہزارا تے لوئی نو داغ نہ کو ہوئی حضرت بائی بستامی رحمت اللہ تعالیٰ لے آپ نے لوئی دے کے فرمایا لوئی لے لے مشلہ اپنا بچھا لیا تے نال فرمایا اے ہن کپڑا میں بھی بچھا دیتا ہے میرے نال عبادت واسطے تم بھی کھڑی ہو جا ہوڑی آکھے جو سبحان اللہ چنکجری چنگے پاسے آن لگی سی تانی ہوان دے اچھی آکھو نو سبحان اللہ اب ایک نا چنگی گال سن کے آکھیا کرو سبحان اللہ کدی او اثر ساڑھے تے بھی آ جائے کدی ایسی بھی چنگے بانڈے یہ کچھ صاحب نظر سانو بھی مل جائے حضرات آپ نے فرمایا بی بی میرے نال کھڑی ہو جا نال کھڑا کیتا قیام کرایا اوہ اللہ دے ولیاں دیاں رات لنگ جائے تے قیام ہے خیال کیتا ہون با یزید اپنے والا قیام نہیں کرنا سہری بھی ہون والی ہے تے کتے تیری ولایت دی شہرت نہ ہو جائے تو تے اگے مٹی ہیں نفرت کر رہے زمانے تو بھائی یزید بستامی رحمت اللہ تعالی لے اپنے نال فاشا عورت رو کھڑا کر لیا قیام بھی اللہ دے ولی دی سنگت دے اندر رکوع بھی اللہ دی ولی دی سنگت دے اندر قومہ بھی اللہ دی ولی دی سنگت دے اندر جدو سجدہ آ گیا سجدے وچ جا کے بھائی یزید بستامی اندر سبحان ربی العالی سبحان ربی العالی فقیر بھی آکے فاشا عورت بھی آکے وہ آکھن لگی عجیب گاپ کے آ گیا ہے اگے تے گا کے آنے اپنی نفسانی خواہشات پوری کر کے چلے جان اے عجیب گا کا ہے جنہوں میں نے اس پاسے پا دیتا ہے آج کڑے جب وچ میں نے پا دیتا ہے اللہ اللہ پی کا دیئے سبحان ربی العالی درویش نے تسبیحاں چھوڑیاں اللہ دے حضور سجدے وچ گڑ گڑا کے دعا منگی مولا اس بی بی نے ادھا محلہ خراب کر کے رکھ دیتا نوجوانہ دا شباب لٹ لیا نوجوانہ دی زندگیاں
تباہ و برباد کر کے رکھ دیتیاں. یا اللہ میں دے دروازے تے چل کے آیا, اے میرے دروازے تے نہیں چل کے آئی. یا اللہ میں دے دروازے تے چل کے آ گیا ماں, آن کے وضو کروا کے سجدے وچ اینو میں سجدے وچ رکھا دیتا ہے. ہن سجدہ بھی تینوں کر رہی ہے, تسبیحاں بھی تیریاں کر دیے پئی. مولا ایتھوں تک لے آنا میرا کم سی, اگے سنبھالنا تیرا کم ہے. مولا ایتھوں تک لے آنا میرا کم تے اگے سنبھالنا تیرا کم. روایات وچ آوندا ہے سجدہ نہیں سی کیتا تے کنجری, اوے اجے قیام نہیں کیتا تے کنجری, رکوع اجے نہیں کیتا تے کنجری. سر سجدے وچ رکھن تو پہلے کنجری سی, جدوں سر سجدے وچ اٹھایا تے اللہ دی ولیاں بنی ہوئی ہے. نالے اکھاں وچ بھی حیا آ گیا, اکھاں وچ تقوی آ گیا, بدن تے لرزہ تاری ہو گیا, رون تے کھڑے ہو گئے, بدن تے پسینہ ہی پسینہ اور ندامت دے آنسو آ جان تے انہی توبہ کہندے نے. نالے بابے دا چہرہ ویکھے اور ویکھے آکے نگاہ ولی میں یہ تاثیر دیکھی, نگاہ ولی میں یہ تاثیر, نگاہ ولی میں یہ تاثیر دیکھی, بدلتی ہزاروں کی تقدیر, بدلتی ہزاروں کی تقدیر. اللہ والے کل کوئی فائشہ ابھی آ جائے نا تے نیکوکار بن جاندہ ہے, چور بھی آ جائے, کتب تے عبدال بن جاندہ ہے. تے میں دو جمعہ بھی توانو حضرت باجد بستامی رحمت اللہ تعالیٰ علیہ دا تذکرہ دسی ہے کہ اللہ دا ولی اودو بنڈا ہے جدو زہد کرے تے تقوی کرے, پرہیزگاری کرے. بغدادی وچ آنے والے ہو میرے نال وعدہ ایک کر لو کہ با یزید بستامی دا ذکر خیر سن کے کیا 5 وقت دی نماز پڑھیا کرو گے؟ کیا اپنے پڑوسیاں دے نال, اپنے پراواں دے نال محبتاں سرکار دی سنت دے مطابق کرو گے؟ تے جدو تواڈے اے سینے وچ محبتاں آ گئیاں, صوم و صلات دے پابند بن گئے, انشاءاللہ پھر خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے. اللہ سب دے حال تے رحم و کرم فرمائے.